أفضل الرسل وخاتم الأنبياء ما به الذنوب والخطايا الذي كان نبيا وآدم بين التين والماء أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل لا أسألكم عليه أجرا إلا المودة في القربى آمنت بالله صدق الله العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما ہولی پڑھو یا اچھی سارے پڑھو الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ الصلاۃ والسلام علیک یا سیدی یا حبیب اللہ ہر بندہ نہ پڑھے جڑا سمجھ دے الحمدللہ ابے دی کمائی حلال ماں لوری نبی دے نا دی دتیے فخر نال آکھو الصلاۃ والسلام علیک یا سیدی یا رحمت للعالمین وعلا آلک و اصحابک یا سیدی یا امام الانبیاء والمرسلین اے کربلا دی سرزمین گزرا زمانہ یاد کر اے ذوق بھائی مل کے پڑھنا گونگے نہ بڑھو آلے رسول دا ذکر ہے گونگے نہیں بڑھنا اے ذوق سارے اندر آل کے پڑھنا کوئی زبان خاموش نہ روے اے کربلا دی سرزمین گزرا زمانہ یاد کر اے کربلا دی سرزمین گزرا زمانہ یاد کر اے کربلا دی سرزمین گزرا زمانہ یاد کر ڈر ڈر کے حل لنگھ دے ولی ہمیں بن ویرانہ یاد کر ڈر ڈر کے حل لنگھ دے ولی ہمیں بن ویرانہ یاد کر خاک
شفا تیری بنی عظمت ودھی عرشاں کولوں خاکے شفا تیری بنی عظمت ودھی عرشاں کولوں احسان مل شبیر دا پڑھیا دو گانا یاد کر احسان مل شبیر دا پڑھیا دو گانا یاد کر آندی نہ تو تاریخ وچ پچھدا نہ تیری بات کوئی آندی نہ تو تاریخ وچ پچھدا نہ تیری بات کوئی بندا لجے کر تیر دا اکبر نشانہ یاد کر بندا لجے کر تیر دا اکبر نشانہ یاد کر اے کربلا دی سر زمین گزرا زمانہ یاد کر ڈر ڈر کے ہن لنگھ دے ولی ہمیں بن ویرانہ اللہ جل مجدہ الکریم دی حمد و ثنا حضور پر نور شافع یوم النشور احمد مجتبہ جناب حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وبارک وسلم آپ دی بارگاہ کے ناز وچ بے حد و حساب درود و سلام اللہ کریم دے حضور دعا خالق کائنات ساڈی اج دی پاکیزہ حسین مقدس بابرکت عظمت اہل بیت شہدائے کربلا دے حوالے نال عظیم و شان کانفرنس اپنی بارگاہ عالیہ وچ قبول و منظور فرمائے خالق کائنات ساڈی اج دی اس حاضری نو بابرکت بنا کے ایسا سارے لئی اور بالخصوص ساڈے مرحومین لئی باعث نجات بنائے اللہ کریم پوری دنیا نو بالخصوص عالم اسلام نو بالخصوص حضور دے غلاماں نو اور بالخصوص فلسطین دے مسلماناں نو اپنی حفظ و امان نصیب فرمائے 57 اسلامی ممالک دے حکمراناں نو اللہ کریم فلسطین دے نال اظہار یکجہتی کرن دی توفیق عطا فرمائے اور جنہاں نے بابا خادم حسین رضوی دی یاد نو تازہ کر دے ہویاں ایک باری پھر فیض آباد دے پل تے رونق لائی اللہ کریم انہوں نے مزید استقامت عطا فرمائے خالق کائنات اج دی اس بزم دا صدقہ مسلماناں نو اتحاد و اتفاق اسلام نو غلبہ نصیب فرمائے نال نال توانو سبحان اللہ دی ٹرائی مارن دی بھی توفیق عطا فرمائے میں بے حد شکر گزار ہاں انجمن غلامان مصطفیٰ گلن خیل محترم جناب بھائی امتیاز صاحب جنہوں نے حکم فرمایا
فقیر نو تواڈی زیارت دا شرف حاصل ہویا۔ اللہ کریم ہر ایک نو قدم قدم تے عزتاں برکتاں عطا فرمائے۔ ماشاءاللہ رات بھی ماڑی انڈس پروگرام آئی تے کندی ساؤنڈ والے آن تے یقیناً انہوں نے بغیر رکھیاں بڑی محبت دا اظہار کیتا۔ انہوں نے اسلام عقیدت ہے کہ تسی علماء نال محبت کر دیو۔ اللہ پاک تو انہوں جزائے خیر عطا فرمائے۔ نال نال جڑے چپ بیٹھے ہو تو انہوں ہی اللہ جزائے خیر عطا فرمائے۔ اب آبزی وقار یاد رکھو آل رسول دی محبت امت تے فرض ہے، امت دا حق بھی بندا ہے کہ وہ اپنے رسول دی آل نال محبت کرے، رسول دی آل نال پیار کرے۔ اور یاد رکھو آل رسول دے نال پیار کر کے، آل رسول دے نال محبت کر کے اساں نہ اللہ نو فائدہ پہنچانا ہے، نہ اللہ دے رسول نو فائدہ پہنچانا ہے، نہ آل رسول نو فائدہ پہنچانا ہے، بلکہ آل رسول دے نال محبت بھی اساں کرنی ہے تے فائدہ ہی سانو ہی لبنا ہے۔ بولو ذرا ایک باری، آل رسول دے نال پیار بھی اساں کرنا ہے تے محبت بھی اساں کرنی ہے۔ لیکن ایک گل ہے، الحمدللہ اللہ دا شکر ہے، او دا کرم ہے، او دا احسان ہے، جنہیں اسلام جیسا سچا سچا اعلیٰ اچا حسین احسن جامع اور کامل ترین دین اسلام عطا فرمایا۔ اس دین دے اندر جامعیت، کاملیت، اکملیت اتنی اعلیٰ ہے، تمام ادیان اور مذاہب دے وچوں سب تو اعلیٰ دین اسلام۔ پھر عقائد دے وچوں اللہ کریم نے سب تو سچا سچا سونا اچا عقیدہ اہل سنت عطا فرمایا۔ الحمدللہ اس لئے ایسا فخر نالا دے ہیں بھائی چنگے ان ساڑھے وڈیرے جڑے کوٹھے بھامے کچے دے گئے پر عقیدے سانو پکے دے کے گئے نے۔ بولو ذرا ایک باری، تے اساں بھی چنگا ہو دو بننا ہے جدو اپنی نسل نو عقیدہ ستھرا دے کے جانا ہے۔ الحمدللہ ساڑھے عقیدے چھ ڈنڈی کوئی نہیں، ناپ تول کوئی نہیں، اساں تا نسبت آلے ہیں، اساں تا بریلی دے بابے دی بولی بولن آلے ہیں۔ تجھ سے در سے سگ سے ہے نسبت مجھ کو، میرے گلے میں بھی ہے دور کا ڈورا تیرا۔ اسی در والے ہیں دے غلام ہیں، گھر والے ہیں دے بھی غلام ہیں۔ جیڑی شے حضور دی ذات نال جی میں جڑ دی گئی، الحمدللہ ساڑھا ہو دے نال عقیدت اور احترام والا رشتہ بددا گیا ہے۔ آل رسول دے نال محبت اور پیار دا حکم رب نے قرآن چ دیتا، نبی کریم نے ترغیب فرمائی، تے پریکٹیکل دے طور تے جڑے میدان چاہے او حضور دے صحابہ کرام نے۔ او ویکھنے رب دے قرآن نے آل رسول دی عظمت کی میں بیان کیتی تے آل رسول دی محبت اللہ پریکٹیکل صحابہ نے کی میں بیان فرمایا ہے۔ سبحان اللہ، سڑاؤ میں ذرا قرآن پڑھا۔ خالق کائنات فرمایا قُلْ لَا أَسْأَلُكُمْ عَلَيْهِ أَجْرًا إِلَّا الْمَوَدَّةَ فِي الْقُرْبَى۔ سب تو اعلیٰ کتاب، سب تو اعلیٰ نبی تے نازل ہوئی، او دی میں تلاوت کیتی ہے، سبحان اللہ تے چپ بیٹھے ہو۔ اچھا میں اکثر ایک دعا دینا ہونا، یا اللہ جڑا قرآن سن کے چپے، اللہ کرے جدو مرے ہو دے کلہ تے قرآن پڑھی ہوئے، اور کلہ تے پڑھی پوے اور کے چاہی دے اللہ دے بندے ہو تے جڑے اچھی سبحان اللہ آکے اللہ کرے اگلے سال ایسے مسیح تے پتر مسلح تے کھڑا ہو کے قرآن سنائے۔ میں موڑ قرآن پڑھوں ہمیں نہ کی میں سن دے ہو قرآن۔ خالق کائنات فرمایا قُلْ لَا أَسْأَلُكُمْ عَلَيْهِ أَجْرًا إِلَّا الْمَوَدَّةَ فِي الْقُرْبَى۔
او نبی دے پیارے غلام ہو عظمت آل رسول دیئے محبت آل رسول دیئے شان آل رسول دیئے بیان کرن والا اللہ دا قرآن خالق کائنات خود بیان پیا کردہ ہے لیکن اس تو پہلے ذرا ایک گل اور بھی سن لے الحمد لے کے بناس تک پورا قرآن کھول کے ویکھو حضرت آدم تو لے کے عیسیٰ تک 1,24,000 یا کم و بیش نبی آئے کسے نبی دی آل دے نال کسے نبی دے اولاد دے نال محبت دا حکم نہیں دیتا گیا 1,24,000 نبیاں دے وچوں اے نبی آمنہ دلال دی شان تے نبی دی آل دی شان ہے جدے نال محبت دا حکم رب نے خود قرآن دیتا ہے میرے نبی دے پیارے غلام ہوں اللہ فرمایا میرے نبی دی آل نال پیار کرو محبت کرو میرے قریبیاں نال پیار کرو قریبیاں دے نال محبت کرو ہن جدو پوچھیا کریمہ قریبی کون نے فرمایا فاطمہ قریبی ہے علی قریبی ہے حسن قریبی ہے حسین قریبی ہے جڑے حال نبی نے اونا دا نام لیا جنہ دا نام لیا اسا اونا قریبیاں نوے مننے ہاں تے جنہ دا نام نہیں لیا پر نال چا سمایا ہے وہ جنہ نو 1400 سال تو نال لٹائی پہنے اسا اونا قریبیاں نوے مننے ہاں میرے نبی فرمایا میری آل دے نال پیار کرو میری آل دے نال محبت کرو میری آل دے نال ادب و احترام والا رشتہ ہوئے اچھا ایک گل ذرا اور بھی غور کر لینا ایک ہے محبت ایک ہے مودت اللہ نے قرآن چ محبت دا حکم نہیں دیتا بلکہ فرمایا آل رسول دے نال محبت نہیں کرنا مودت کرنی ہے اور ذرا توجہ کرائے محبت دے مودت دے اندر فرق ہے جڑی محبت ہوندی ہے دے اندر جدائی بھی ہوندی ہے وچھوڑا بھی ہوندا ہے تے جڑی مودت ہے او دے وچ جدائی نہیں ہے وچھوڑا نہیں ہے ذرا مثال دے کے گل سمجھا دیواں بطخ نو پانی دے نال محبت ہوندی ہے مودت نہیں ہوندی اگر بطخ نو پانی دے وچوں کڈ لو وہ پانی تو بغیر رو دھو کے گزارا کر سکدی ہے لیکن مچھلی نو پانی دے نال محبت نہیں مودت ہوندی ہے اگر پانی تو جدا کرو مر جائے گی زندہ نہیں رہ سکدی ہے اللہ فرمایا میرے یار دی آل دے نال صرف محبت نہیں کرنی مودت کرنی ہے مطلب جویں مچھلی نو پانی دے نال مودت کہ پانی تو بغیر مچھلی نہیں رہ سکدی ایویں آل رسول دے محبت تو بغیر ایمان نہیں رہ سکدا فرمایا جویں مچھلی لئی پانی ضروری ہے جویں مچھلی دی جان بچاون لئی پانی ضروری ہے ایویں ایمان بچاون لئی آل رسول دا پیار بھی ضروری ہے تے حد کر دیتی آئی بریلی دے غیرت مند بابے احمد رضا دے نکے بھائی حسن رضا خان آپ فرمان دے آن مڑ کس زبان سے ہو بیان عز و شان آغال بیت نانا
انجنا آل رسول دا ذکر میں عام بندے دی گل نہیں کر رہا میں رسول دے بچیاں دی گل پیا کرنا اوے تیرے پتر دی گل ہوئے تو خوش ہونا ہے تیرے بچیاں دی کوئی گل کرے تو راضی ہونا ہے تیرے پیراواں دی گل ہوئے تو راضی ہونا ہے نبی دے پیارے غلاموں ذرا خود سوچو جدو حسن دا ذکر کرانگے جدو حسین دا ذکر کرانگے جدو سیدہ زہرا دا ذکر کرانگے جدو مولا علی دا ذکر کرانگے عرشان خدا راضی ہوئے گا گنبد خزرج مصطفیٰ راضی ہوئے گا کس زبان سے ہو بیان عز و شان کس زبان سے ہو بیان عز و شان اہل بیت مدح گوے مصطفیٰ احمد و شان اہل بیت بے اجازت جل کے گھر جبریل بھی آتے لگے بے اجازت جل کے گھر جبریل بھی آتے لگے قدر والے جانتے ہیں قدر و شان مل کے پڑھ لو سارے قدر والے جانتے ہیں قدر و شان لیکن آؤ نبی دے پیارے غلاموں عظمت آل رسول دیئے دسن والے نبی دے صحابہ عظمت آل رسول دیئے دسن والے صحابہ تے جدو کوئی صحابہ نو مننے نا جدو کوئی صحابہ دی گل نہ کرے پھر آل رسول دی عظمت سمجھ کی میں آ سکتی ہے آؤ ذرا توجہ کرے آجے حدیث دستیے مسجد نبوی ہے مجمع کھچا کھچ لگیا ہویا ہے مسجد نبوی بھری ہوئی ہے میرے نبی تشریف فرمان ہے ایک پاسے ابو بکر بیٹھے ایک پاسے عمر بیٹھے ایک پاسے عثمان بیٹھے سجے کھبے صحابہ نے گھیرا پایا ہویا ہے تھوڑی دیر گزری تے دروازے تے مولا علی آ گئے انج نہیں میں علی دا نا لے آئے میرا وجدان آدھے علی دا نا قبرستان ادھی رات نو لے 80% مردے اٹھ کے سبحان اللہ کھڑ گئے علی نے دروازے تے مولا علی آ گئے آ کے کھڑے ہو گئے ویکھ رہنے کتھے بیٹھا میرے نبی دے نال بیٹھے ہاں حضرت ابو بکر صدیق تھوڑا جیا سرک کے اپنی جگہ تو سیڈ تے ہو گئے اشارہ کر کے آنن علی ایتھے آ جا مولا علی آئے آکے بے گئے میرے نبی بیکھے آتے مسکرائے فرمایا انما یعرف الفضل لأہل الفضل فرمایا لوگو عزت والے آنو عزت دینا جان دینے قدر والے جانتے ہیں قدر و شان
میرے نبی دے پیارے غلاموں اج 1400 سال بعد گل کرنا امت دے اندر تفرقہ پیدا کرنا آل رسول دی لڑائی اصحاب دے نال ابو بکر تے علی دی لڑائی عمر تے علی دی لڑائی سن ذرا آل رسول دی بارگاہ ابو بکر دا پیار کیے محبت کیے ابو بکر دا کیدا کیے عرض کر دینے آقا اللہ دی عزت دی قسم میں نو اپنے رشتہ داراں نالوں میں نو تیرے رشتہ دار ڈھیر پیارے لگ دے میں آزرا محبت آل رسول دیے دسن والے نبی دے صحابہ آج کئی لوگ آندے نے عمر تے علی دی لڑائی ہے آزرا سن عمر پاک علی دے نال تے علی دے بچیاں دے نال پیار کنج کر دینے جدو مدائن دے علاقے فتح ہوئے مال غنیمت آیا حضرت عمر پاک نے مال غنیمت دے دیا حسن پاک تے حسین پاک نو ہزار درہم عطا فرمایا اپنے پتر عبداللہ نو 500 دیتا جدو اے لیا تے سوال او کیتا جڑا تیرے تے میرے بھی ذہن چاہ سکتا ہے عرض کیتی بابا جی میں ادو دا حضور دے نال رل کے میں جنگاں لڑیاں سرکار دے دور اندر ادو حسن تے حسین بچیاں آج جدو مال دیون دیواری آئیے تسا حسن تے حسین نو ہزار دیتا ہے میں نو 500 دیتا جے اللہ دی قسم فاروق اعظم نے جڑا جواب دیتا فرمایا عبداللہ تو برابری دا کیویں تصور کر لے آئے تو سوچ بھی کیویں لے آئے کہ تو حسن تے حسین دے برابری کر سکنا ہے فرمایا ذرا سوچ لے حسن تے حسین دے برابری کرن لگیاں انہاں دے ابے ورگا ابا لے کے آ انہاں دی اماں ورگی اماں لے کے آ انہاں دے نانے ورگا نانا لے کے آ انہاں دی نانی جے نانی لے کے آ فرمایا تینوں پتہ نہیں ہے انہاں دے ابے دا نام شیر خدا ہے اماں دا نام سیدہ زہرا ہے انہاں دی نانی خدیجہ الکبریٰ ہے تے نانا محمد مصطفیٰ ہے میرے نبی دے پیارے غلاموں میرے نبی دے پیارے غلاموں گلاں آل رسول دیاں دسن والے صحابہ ہن جدو عمر پاک نے زاویہ بیان کیتا لوگاں نے جا کے مولا علی نو دسیا اج تیرے بچیاں دے نال عمر نے انج پیار دا اظہار کیتا ہے محبت دا اظہار کیتا ہے جدن مولا علی پاک نے سنیا تے مسکرا پے فرمایا لوگو عمر ایڈی آلہ ظرفی دا مظاہرہ کیوں نہ کردا میں خود نبیاں دے سلطان دے زبانی سنیا ہے سراجو اہل الجنت عمر او جنت والیاں دے چراغ دانا عمر جدو لوگاں نے علی دی زبانی عمر دی شان سنیے واپس عمر دے گھول آئے آندے نے عمر امیر المومنین پاک مولا علی تواڈے بارے اے گل کیتی ہے جدو عمر پاک نے گل سنیے حضرت عمر نے کاغذ تے قلم چایا کاغذ تے قلم چاہ کے عمر پاک ٹرے نے ٹر دے علی دے بوئے تے آ گئے پاک علی دے بوئے تے آ کے حضرت عمر پاک عرض کرن لگے علی میں سنے آئے تسا میرے بارے نبی دائے فرمان سنایا ہے مولا علی فرمایا ہاں فرمان سنایا ہے میں سنے آئے او توجہ کرے آجے اساں لڑا کو نہیں آں اساں لڑن والے نہیں آں اساں تفرقہ بازی والے نہیں آں اساں ناپ تول کرن والے نہیں آں 1400 سال بعد میں ابن ایک دین دادلاں جیا خادم ہوان دی حیثیت دے نال میں میسج دینا چاہنا اج
یہود و نصارہ دی آنکھیں چھے اے نہیں تو سنی شیعہ ہیں وہابی یہودی ہیں او وے کھدائے کلمہ گو نو مارو نبی دے پیارے غلاموں آل رسول دی محبت دے اندر صحابہ دے بارے زبان درازی کرنا چھوڑیے او صحابہ دی محبت اندر آل رسول نو تانو تشنیدہ نشانہ بڑھانا چھوڑیے اوے آزرہ ویکتے صحیح آل دی تربیت کرنا لگون ہے اصحاب دی تربیت کرنا لگون ہے اے تربیت اس کی تھی ہے جدے لئی اللہ کائنات بنائیے جڑا سوا لکھ نبیان دا امام ہے قسم رب کعبہ دے اج تیرا میرا سکول ہوئے تیرا میرا مدرسہ ہوئے او دے وچ پڑھن والا او دی تربیت آلائے پر جس مدرسے دے وچ حسن تے حسین پڑھے جس مدرسے چ مولا علی پڑھیا جس مدرسے چ ابو بکر عمر پڑھے نے وہ ادارہ کیے وہ انسٹیٹیوٹ کیے وہ ایک تیرا میرا کالج ہوئے تیرا میرا سکول ہوئے تیرا میرا ادارہ ہوئے بچے یا تسا چنو گے یا والدین چن کے بھیجن گے پر صوفہ والا ادارہ میرے مصطفیٰ والا ادارہ ہوئے جتے اہل بیت صحابہ نو تربیت مل دی رہی اللہ دی عزت دی قسم ہے اے ستارہ اے ادارہ محمد مصطفیٰ دائے تے شاگرد چن کے رب نے آپ ہی بھیجے میرے نبی دے پیارے غلاموں جدو عمر پاک علی کو لائے عرض کی تھی علی میں سنے آئے تو سانکھیا عمر جنتیاں دا چراغ اے لے کاغذ تے کلامے لکھ کے دے کہ عمر جنتیاں دا چراغ اچھی بولو ذرا اچھی بول لکھ کے دیو امیر المؤمنین مولا علی دے بوئے تے آئے اکھے علی اج لکھ کے دیو تو سانکھیا عمر جنت والے آندہ چراغ مولا علی نے لکھیا میں نبی کولو سنیا نبی نے جبریل کولو سنیا جبریل نے رب کولو سنیا جو عمر جنتی آندہ چراغ عمر نے جدو لکھوایا تے علامہ اقبال کھیا عمر نے کیا کھیا جب میں مروں تو رکھنا کفن میں نوشت یہ تحریر ہے علی کی دلیل بہشت یہ کچھ خوف نہیں مجھ کو کچھ خوف نہیں قبر کا مجھ حقیر کو جنت چٹھی میں یہ دکھاؤں گا منکر نکیر کو عمر نے جدو چٹھی لکھوائی ہے علی دی مہر لوائی ہے چٹھی لے کے گھر آ گئے اپنے گھر دیانو دیتی ہے دے کے آکھن لگے جدو میں مر جاواں میرے کفن چ رکھ دے آجے جدو منکر نکیر آ کے پچھن گے من ربو کا ماں دلوں کا میں آکھاں گا میری سند ویکھ لو اوے میری سند ویکھ لو میں بطول دے بالاں دا نوکراں میرے نبی دے پیارے غلاموں آج 1400 سال بعد گلہ کرنیاں آل تے اصحاب دی لڑائی ہے اکے عثمان تے علی دی لڑائی آئی توجہ کر اللہ نے حضرت عثمان نو پتر دیتا نہ رکھے آئے عمر نو اللہ پتر دیتا نہ رکھے عبداللہ حضرت امام حسین دی شادی ہوئی اللہ نے بیٹی دیتے نہ رکھے فاطمہ بنت حسین فاطمہ بنت حسین دا نکاح ہویا حضرت عثمان غنی دے پوترے عبداللہ دے نال وچو دو شہزادے جمے الاصغر تے قاسم نہ رکھیا تے ایک شہزادی جمے نہ رکھیا رقیہ اوے 1400 سال بعد اج لڑا وڑا لے آندے رہے صحابہ تے آل رسول دے لڑائی میں آکھیا ذرا رشتہ داریاں تے ویکھ لے اوے عثمان اوے جڑا آپ نبیاں دے سلطان دا دماد تے عثمان دا پوترا کربلا دے شہیدان دے سالار دا دماد توجہ ہے کہ نہیں
میرے نبی دے پیارے غلاموں جنہ دے نال لڑائی ہووے انہ دے نال ان پیار دا اظہار نہیں ہوندا جدو بلوائیاں نے عثمان غنی تے حملہ کیتا گھرنو گھیرا پایا اس وقت حضرت عثمان غنی دے بوے دے اتے پارا دیون لئی مولا علی نے جنہاں نو کھلا رہا ایک دا نام حسن دوجے دا نام حسین دشمنہ دے گھراں تے اپنے کلوں پہرا نہیں دیوائی دائیں آسی اپنیاں بیگانیاں سجنہ دیاں کتاباں وچ بھی موجود ہے مولا علی نے اپنے پترانوں عثمان غنی دا محافظ بنایا تے محافظ بنا کے علی پاک نے 1400 سال پہلے اے میسج دیتا علی کے جانے والوں کے دل کالے لگی گوتے ہے ارادہ مل کے پڑھن دا سارے رل کے پڑھ سو عقیدہ ہے علی دا منن والا صحابہ دا گستاخ نہیں ہو سکدا سارے رل کے پڑھو علی کے جانے والوں کے دل کالے نہیں ہوتے علی کے چاہنے والوں کے دل کالے نہیں ہوتے علی کے چاہنے والوں کے دل کالے نہیں ہوتے جہاں نور ولایت ہو وہاں تالے نہیں ہوتے جہاں نور ولایت ہو وہاں تالے نہیں ہوتے علی والوں نے بتلایا تحفظ کر کے عثمان کا علی والوں نے بتلایا تحفظ کر کے عثمان کا جو رکھے بغض عثمان سے علی والے نہیں ہوتے علی کے چاہنے والوں کے دل کالے او میرے نبی دے پیارے غلاموں قبلی والے آقا دے پیارے غلاموں آل رسول دے نال پیار کرنا لیو آل رسول دے نال محبت کرنا لیو آل رسول دے نال عقیدت رکھنا لیو ان ذرا توجہ کرائے میں حدیث سناؤں عظمت آل رسول دیئے عظمت حضور دے گھرانے دیئے بیان کرن والے میرے نبی دے صحابہ حضرت ابو ہریرہ دے نے اکھے اساں ایک جنازے تو واپس آیاں واپس آندیاں دیکھیا حضرت امام حسین نکی جئی عمرے ایک درخت دے تلے آرام پہ کر دے نے ابو ہریرہ پاک آئے آکے اپنا پٹکا اتاریا پٹکا اتار کے آپ حسین دے پیران دی مٹی صاف کرن لگ گئے صحابہ کھیا ابو ہریرہ سیانہ بندائیں سمجھدار ایک ہی پیا کرنا ہے ابو ہریرہ کھیا لوگوں جیڑیاں گلاں اس حسین دے بارے میں نبی دی زبان چو سنیاں نے اگر تسی سن لیں دے اس شہزادے لوں زمین تے نہ ٹرن دے دے اپنے موڑیاں تے جائیں پھر دے ہوگا پیا دیوان تیرے سچیاں پیاراں دا وہ جیندہ ہے ظہوری نہ لے کے تیرے یاراں دا اچھا
بیمار بندے نو بھی معافی ہے. میں ویسے کافی دیر تو دیکھ رہے ہیں کئی دوست احباب پریشان ہیں بھائی لگتا تا نہیں پر خطیب کتوں ہیں. میں واقعی خطیب کوئی نہیں طالب علم جہا بندہ عالم اسلام دی عظیم یونیورسٹی جامعہ اسلامی عربیہ انوار العلوم حضور غزالی زمان دے در تے الحمدللہ 8 سال فقیر ٹکڑے کھا دیں دورہ حدیث شریف کیتا ہے دے واقعی تقریر کرن تو پہلے کوئی بھی نہیں آندا بھئی یہ خطیب صاحب ہیں. کئی کے بندے تو او ہوندے جڑے اوتھوں ہی آندے سائیڈ تے ہو جا لیکن تواڈے جے دوستاں دی دعا ہے آل تے اصحاب دی محبت دی برکت ہے استاداں دیاں دعاواں والدین دیاں دعاواں لیکن تواڈی پریشانی بنن واسطے علی پاک دا ایک قول نہ سناواں جڑے مینوں ویکھ کے پریشان ہو. علی پاک فرمایا لا تنظروا الی من قال وانظروا الی ما قال. فرمایا جدو کسے محفل جاؤ کسے بزم میں جاؤ کسے مجلس سے جاؤ اے نہ ویکھو پڑھن والا کون ہے اے ویکھو دی زبان جو ذکر کیتا جاری ہو رہا ہے. ہو کبے دیواں تیرے سچے پیاراں دا او جیندہ اے ظہوری نا لے کے تیرے یاراں دا. ہو کبے دیواں تیرے سچے پیاراں دا او جیندہ اے ظہوری نا لے کے تیرے یاراں دا. او نوکراں میں تیرا تیرے او در تیری آل دا. او نوکراں میں تیرا تیرے او در تیری آل دا. میں لب کے لے آواں کتوں سونا تیرے نال دا. او دنیا تے آیا کوئی تیرے نام مثال دا. جو ہے مولا علی اچھا جنہاں نال لڑائی ہوئے جنہاں نال لڑائی ہوئے تو سمجھنو دسو عمران خان تے نواز شریف دیا مخالفت اللہ نہ کرے نواز شریف دے گھر جمے پتر کے خیال ہے پتر دا نا عمران خان رکھ سی اولی اولی بولو بیمار بندے نو معافی ہے باقی بولو. اچھا جڑا پہلی واری پھسیا ہے ران دے اگے پیچھے جڑے آندے راندے ہوئی ہو جی محفلیں چو بولو بولو ایک باری سبحان اللہ ذرا. اچھا جے اگر ہوئے مخالفت زرداری صاحب تے خان صاحب دی اللہ نہ کرے زرداری خان صاحب دے گھر جمے پتر نہ رکھ سی زرداری اولی اولی بولو رکھے گا نا زرداری بھئی جنہ دے نال مخالفت ہوئے جنہ دے نال دشمنی ہوئے کدے اونا دے نانے رکھ دے. لیکن توجہ کرائیں علی پاک نے کی دیاں شادیاں 18 پتر دیتے اللہ 18 ساڑیاں تے سجنہ دیاں کتاباں وچ موجود ہے. پہلی شادی سیدہ زہرا نال ہوئی ہے اللہ نے 2 پتر رکھے جدو نہ رکھن دیواری آئی علی آکھیا نہ جانے تے نواسے جانے میرے نبی نے ایک دانا حسن رکھیا دوجے دانا حسین رکھیا. پھر علی نے کیتی ہے شادی اللہ نے پتر دیتے علی نے ایک دانا رکھیا وہ بکر بن علی ایک دانا رکھیا عمر بن علی ایک دانا رکھیا عثمان بن علی. نبی دے پیارے غلام ہو اج 1400 سال بعد آندے نے علی تے صحابہ دے لڑائی آئے اے نا پہ دس دے نے کہ علی تے صحابہ دے لڑائی ہوندے علی کدے بھی یاراں دے ناواں تے پتراں دے نام نہ رکھدا. کسے نے پوچھیا پاک علی اپنے بچیاں دے نام یاراں دے ناواں تے کیوں رکھے نہیں؟ پاک علی فرمایا میں پتراں دے نام یاراں دے ناواں تے اس لئی رکھے نے نہ پتراں دا لواں گا تے یاد محمد دے یاراں دی تازہ ہوئے گی. اسے لئی میرا میسیج ہے اساں فرقہ باز نہیں ہے فسادی نہیں ہے میں تا محبت دا پیغام دے والا ادنا جیا اہل سنت دا خادم تے ایو درس پیا دینا شک نہ کر صحابت حق دے 4 یار ہیں ایزو بھائی رال کے پڑھن دا
میں گیا کہ گنگے بندے نو معافی ہے باقی سارے رل کے پڑھو شک نہ کر صحابت حق دے چار یار ہیں شک نہ کر صحابت حق دے چار یار انجنے نبی دے پیارے غلاموں نبی دے یاران دی گل آئیے اوے آج تیرے میرے یار دا کوئی ذکر کرے تو خوش ہونا ایم پی اے دے یاران دے ذکر کرو اور راضیے کسے عالم دین مفتی صاحبان دے یار دی گل کرو اور راضیے لیکن اللہ دی قسم ہے اساں کملی والے دے یاران دا ذکر پہ کر دے ہیں تے جدو عاملہ دے لال دے یاران دا ذکر کرانگے گنبد خضرائے چھ کملی والا کیوں نہیں راضی ہوئے گا ایک باری ذرا پھر بولو سبحان اللہ اچھا ایک اور دعا دعا اللہ جیڑا تیرے نبی دے آل دا صحاب دا ذکر کرن لگے ہیں شرم پیا کر دے اللہ کرے مڑ خان دے نارے لاوے عمران دے نارے لاوے زرداری دے لاوے مریم بی بی دے لاوے تے بھاویں شہباز دے لاوے لیکن جیڑا خوش ہو کے تیرے آل تے تیرے نبی دے یاران دا ذکر کرے اللہ مرن لگے ہیں بھی زبان تے ذکر نبی دے یاران دا ہوئے شکل کر صحابت حق دے چار یار ہیں وہ شکل کر صحابت حق دے چار یار ہیں سونے کملی والے دے سونے رشتہ دار ہیں حق نہ کر صحابت حق دے چار یار ہیں شک نہ کر صحابت حق دے چار یار ہیں سونے کملی والے دے سونے رشتہ دار ہیں روح ماؤ پہلا ہم پڑھ ذرا قرآن وچ ان دے شان والیاں دے شک نہ کر ایمان وچ روح ماؤ بینہم پڑھ ذرا قرآن وچ ان دے شان والیاں دے شکل کر ایمان وچ وہ 23 سال نال سائیں دے 23 سال نال سائیں دے زندگی گئے گزار ہیں 23 سال نال سائیں دے زندگی گئے گزار ہیں سونے کملی والے دے سونے رشتہ دار ہیں سونے کملی والے دے سونے رشتہ دار ہیں ایک ہی نہیں شاگرد سائیں دے آپ سائیں پڑھایا ہے ایک ہی نہیں شاگرد سائیں دے آپ سائیں پڑھایا گے ایک کدائیں پھول نہیں سکتے مفتی رولا پایا گے ایک ہی نہیں شاگرد سائیں دے آپ سائیں پڑھایا گے ایک کدائیں بھول نہیں سکتے ایویں مفتی رولا پایا گے صحابہ پاک دین دے پکے ذمہ وار ہیں صحابہ پاک دین دے پکے ذمہ وار ہیں سونے کملی والے دے سونے رشتہ دار ہیں سبحان اللہ دے دیو اچھا جیڑا حالے تک چوب بیٹھا میں دعا کروں اللہ کرے جیڑا بندہ آل رسول دے ذکر چوپے ہو دی بیوی ہو دے گو اچھی بولے تے جیڑا آل رسول دے ذکر اچھی بولے ہو دی بیوی ہو دے گو کبھی نہ بولے بابے بھی آکھیے سبحان اللہ جوانہ بھی آکھیے اللہ تو انہوں سلامت رکھے آؤ نبی دے پیارے غلاموں اج کئی سجنہ دینے لو آل تے اصحاب دی لڑائی توجہ کرائیں ہون شان علی المرتضیٰ دیئے بیان کرن والے اماں عائشہ پاک پیان دیاں نے اکھے میں ایک باری اپنے بابے حضرت ابو بکر صدیق دی بارگاہیں جائیں میں ویکھیا ابو بکر پاک بیٹھے نے آخری گل لیکن تواڈی توجہ دا طلبگاراں ابو بکر پاک بیٹھے نے لوگ آ رہے نے ابو بکر گفتو شنید پہ کر دیں پر ویندے علی دے چہرے نو پہلے وہ جیڑا بھی آندا ہے
گل او دے نال کر دے نے ویندے علی دے چہرے نو نے توجہ کرائے مومنہ دی اماں عائشہ پاک فرمان دیا میں ویندی رہی ہاں جدو لوگ اٹھ کے چلے گئے میں عرض کی تھی ابا جی لوگ تواڈے کولوں نشستوں پر خاص دے اصول لیندے نے پر اج میں عجیب منظر ویکھے آئے میں کتنی دیر بیٹھی ہاں میں ویندی رہی ہاں جتنی دیر مولا علی تواڈے کول بیٹھے رہے اتنی دیر تساں جیڑا بھی آندا ہے گل او دے نال کر دے سو ویندے علی دے چہرے نو رہے ہو ایدی کی وجہ ہے ابو بکر فرمایا بیٹی میں کی کراں میں نبی دے سلطان دے زبانی نبیان دے سلطان دے زبانی سنے آئے میرے نبی فرمایا جنی دیر علی دے چہرے لو ویکھی جاؤ گے اتنی دیر نیکیاں دا میٹر بھی چلے جائے گا اگوئی تمومنہ دی مائی تے ماوانو میں اولاد نال بڑا پیار ہوندا ہے عرض کیتی ابا جی میں ویکھیا میٹر چلیا تساں ویکھیا چلیا عمر ویکھیا چلیا عثمان ویکھیا چلیا طلحہ زبیر ویکھیا چلیا مثال دیوان لئی سمجھاؤں مومنہ دی اماں آکھیں ہونے ابا جی یہ دسو 1400 سال بعد ہو سی گلن خیل دی جامعہ مسجد ہو سی ڈھلی ڈھلی سبحان اللہ کھانا لے مریض لوگوں سے اینا لئی بھی کوئی پیکج نبی نے دیتا ہے کہ نہیں جڑے علی نو ویکھ نہ سکسن اینا لئی بھی کوئی پیکج ہے کہ نہیں ہے اللہ دی قسم ہے ابو بکر فرمایا بیٹی تو ماں ہو کے اتنے شفقت پہ کرنی ہے او نبی تا سراپا رحمت بن کے آیا میرے نبی نے اونا لئی بھی پیکج دیتا ہے فرمایا جڑا علی نو ویکھ نہ سکے جتھے بھی ہوئے جیڑی حالت بھی ہوئے جیڑی جگہ تے بھی ہوئے علی دا ذکر شروع چکر جتنی دیر علی دا ذکر کردہ جائے گا اتنی دیر نیکیاں دا میٹر بھی چلے جائے گا اور ویکھنے ہاں کیڑے کیڑے نیکیاں دا میٹر چلانا چاہتے ہو سارے میرے نال رل کے پڑھو علی مولا علی مولا علی مولا پڑھو جڑے علی نو مولا مندے ہو وہ اچھی آواز نال ذرا رل کے علی مولا علی مولا علی مولا علی مولا علی مولا اچھی آواز نال حضرت امام زین العابدین کولوں کسے نے پوچھیا نا کی یہی اکھے علی اکھے بھیرا دنا اکھے علی وڈے بھیرا دنا اکھے علی اکھے ساریاں دنا علی ہے فرمایا بابے کولوں پوچھیا فرمایا عرض کیتی بابا لوگاں دے ساریاں دنا علی فرمایا بس میرا دل کردہ ہے میرے گھر علی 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 ہوندے ہوئے علی مولا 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 لحموں کا لحمی شان لحموں کا لحمی شان سونے نبی دائے فرمانے اور ساڑھا ایمان علی مولا علی مولا علی مولا اچھی آواز نال ذرا علی دا ذکر اچھی آواز نال علی مولا علی مولا علی مولا علی مولا علی مولا وجہ ہے جی الحمدللہ اللہ نے سانو عقیدہ ایسا دیتا ہے اسا ناپن والے تولن والے نہیں اسا نبی دی ہر نسبت دا حیا کرن والے ہیں ساڈا اہل سنت دا عقیدہ ہے جیڑا نبی دے جتنا قریب ہے ساڈے لئی اتنا بلند نصیب ہے جدہ تعلق کملی والے دے نال جتنا جڑدا گیا ساڈے نزدیک کو اتنا عظمت والا ہوندا گیا ہے
بولو ذرا ایک باری سبحان اللہ. ساڈا تعلق او دے نال اتنا عظمت پیار تے محبت والا ہوندا گیا ہے. نبی دے پیارے غلاموں اج 1400 سال بعد تیری میری کیوں کہاتے اسا بہ کے صحابہ نو تولیے آل نو تولیے. اج جیڑا بندہ آ کے انہوں آ کے دس اپنے تو نہ شروع کر پیو تو نہ دادے نو دادے تو شروع کر تو دین نو کی دیتا ہے تو دین لئی کیتا کیے تو دین نو ککھ نہیں دیتا تے تولنا انہاں نو ہے جنہاں نبی دے اشارے تے گھر بھی دیتا مال بھی دیتا جان بھی دیتی اولاد بھی دیتی تے جدو بچیاں دی واری آئی بچیاں دے گردناں تے تلوار چلاون دی عرض کیتی حضور سانو اپنے بالا نالو تواڈے بال ڈھیر پیارے انہاں نو پہ تول دیو. الحمدللہ ساڈا یک نکاتی ایجنڈا ہے. اسا حضور دیا نسبتاں دے حیا کرن والے اسا اونوں بھی سلام کرنے ہیں جنہوں نبی نے خود پالے آتے انہوں نے بھی سلام کرنے ہیں جنہوں نبی نے دعاواں مانگ کے لے آئے جنہوں دے گھر نبی دولہ بن کے گئے. اسا اس ابو بکر تے عمر نو بھی سلام کرنے آ تے جڑے میرے نبی دے گھر دولے بن کے آئے اس علی تے عثمان نو بھی سلام کرنے آ. اوے جنہوں نبی موڈیاں تے چایا اسا اس علی نو بھی سلام کرنے آ تے جس نے نبی نو موڈیاں تے چایا اس صدیق نو بھی سلام کرنے آ. وجہ ہے الحمدللہ اسا نوکر ہیں تے آخری گل نوکراں والی نوکری پیش کر کے ہکا گل خواجہ غلام فرید دی کروں جڑ ذرا ذوق ہوئے سناؤ سبحان اللہ. علامہ صاحب تشریف لائے ہیں سوئی تے سوئی چڑھوئے اس تو پہلے میں چھڑوں ہاں سبحان اللہ سناؤ ذرا. خواجہ صاحب آدھے اللہ سا آل تے اصحاب دے گستاخ نہیں نا پڑھ تو لڑا لے نہیں ہے بلکہ ساڑھا کی دائیں وے او توڑے دھکڑے دھوڑے کھاندڑیاں تیڑے لام تو مفت بھی کھاندڑیاں او توڑے دھکڑے دھوڑے کھاندڑیاں تیڑے لام تو مفت بھی کھاندڑیاں او توڑے دھکڑے دھوڑے کھاندڑیاں تیڑے نام تو مفت بھی کھاندڑیاں تیڑے باندیاں دی میں باندڑیاں تیڑے باندیاں دی میں باندڑیاں ہم درد کتیاں نالی ادب اتھا میں مٹھڑی نت جان بلب ماغی خوش وسدا وچ ملک عرب. اللہ کریم عمل دی توفیق عطا فرمائے.